رب نے انج بنائی فاطمہ ہو عقل وچ نہ آئی فاطمہ رب نے انج بنائی فاطمہ عقل وچ نہ آئی فاطمہ رب نے انج بنائی فاطمہ ہو جنہ دے امام علی ہاتھ بلند حیدری رب نے انج بنائی فاطمہ عقل وچ نہ آئی فاطمہ رب نے انج بنائی فاطمہ عقل وچ نہ آئی فاطمہ میں پہلی سطر تو پتہ لگ سی میں ونڈ کر سا میں کتنیاں سطرہ تلاوت کر لیا کتنا قصیدہ پڑھنا ہے کتنا مزاج ملتا ہے کتنی نوکری ہے شاباش مرتضی دے کیتے کبریا او مرتضی دے کیتے کبریا فرش تے بلائی فاطمہ مہربانی ہے حیدری آؤ بسم اللہ پھر پڑھ دینے جی نوکران جی عقل وچ نہ آئی فاطمہ مرتضی دے کیتے کبریا ہو مرتضی دے کیتے کبریا فرش تے بلائی فاطمہ بسم اللہ حیدری 8-9 منٹ میں ہو گئے میں لفظاں دی داد دی لئی لفظاں دی بزرگاں تو دعائی لئی خیرات ہی بابا جی لئی ایک اشارہ کر لگا چونکہ ذاکریچ کچھ گلہ ہوندیاں جنہ دا تعلق اشاریاں نہ لے وہ اشارہ سمجھو تے دعا کرے کچھ لوگ نہ بادشاہ محمد نوتان نہ دین دیاں یا رسول اللہ تو اب ترے ممبر تے کھلو کے وہ دن یا رسول اللہ تو اب تیرے ممبر تے کھلو کے میں ایک ونڈ کر لگا تو انساریاں نال گواہ بنا کے انہاں لوگوں نو چیلنج کر کے ایک جواب دیون لگا فرش تے بلائی فاطمہ اب تری دا داغ مٹ گیا ہو اب تری دا داغ مٹ گیا جد نبی نے چاہی فاطمہ انشاءاللہ یہ ہاتھ کسی دا محتاج نہ ہوئے جڑا ہاتھ فضیلت سیدات اٹھے سارے بولو حیدری پھر آکھ دینے جی پھر آکھ دینے نوکرہ جتنی باری آکا فرش تے بلائی فاطمہ فرش تے بلائی فاطمہ حبیب فرش تے بلائی فاطمہ فرش تے بلائی فاطمہ اب تری دا داغ مٹ گیا اب تری دا داغ مٹ گیا جد نبی نے چاہی فاطمہ مہربانی باغ جی پھر پڑھ دینے جتنی باری آپ کو نوکری ہے حیدری بسم اللہ جی حیدری مہربان چل سا فرش تے بلائی فاطمہ فرش تے بلائی فاطمہ حبیب فرش تے بلائی فاطمہ ہون توڑی میں جتنی سطرہ پڑھیاں میں ہر سطر دی 1-2-3 لفظ توضیح کی تھی چلو ایک سطر بغیر توضیح دے پڑھ کے جناب دا مزاج وید دیاں بھائی کتنے حاضر بیٹھے ہو سمجھ آوے تو میرے حق کی دعا کر چھڑیا ہے جد نبی نے چاہی فاطمہ جد نبی نے چاہی فاطمہ تھک گئے رسول جتھے اٹھا تھک گئے رسول جتھے اٹھا کم خدا دے آئی فاطمہ سارے حیدری تیری زندگی ہوئے سیدہ تیرے تے اور راضی ہوئے جنہوں کرا کم خدا دے آئی فاطمہ کم خدا دے آئی فاطمہ بے کم خدا دے آئی فاطمہ بابا جی پھر نوٹ کرا کم خدا دے آئی فاطمہ بے کم خدا دے آئی فاطمہ ایک سطر اور پڑھئے جی میرے بزرگ دعا کر سنگی پھر پڑھ دینے تھک گئے رسول جتھے اٹھا تھک گئے رسول جتھے اٹھا کم خدا دے آئی ہاتھ بلند کر کے بولو حیدری
پیغمبر دی قسم ہے 2 سطر میں پڑھنی ہیں پیر اشتیاق شاہ جی اور سارے حکم کرتے پہ 3 سطر پڑھ گیا ایک سطر تے میرا اور دل کر پیا اس سطر دی بھی میں توضیح نہیں کرنی اس سطر دی لطف لویا ہے اس سطر تے میرے قصیدے دا دل جو سب سر چویا ہے تے لطف لویا ہے کم خدا دے آئی فاطمہ خدا دے آئے فاطمہ بے کم خدا دے سر چویا ہے سیدہ دی فضیلت کم خدا دے آئے فاطمہ سنت رسول بھول گیا ہے سنت رسول بھول گیا ہے جس نے بھی بھلائی فاطمہ بولو تھوڑی زندگی سیدہ تھوڑے طرح